السلام علیکم۔ کل راتی ہوئی اے ارش جٹ دی تے کنگ گوندل دی ڈیبیٹ۔ مدعا سیگا رنجیت سنگھ پنجاب the hero اے، احمد شاہ ابدالی پنجاب دا لٹیرا اے۔ اس ڈیبیٹ دے اندر سارے مسلم بیٹھے ہوئے سیگے۔ پہلاں ویڈیو چیک کرو۔ مولانا صاحب نے نبی صلی اللہ علیہ وسلم اس توں بعد گوندل صاحب نے وکھایا اپنا اصلی رنگ۔ ایسی ایسی گالھ کڈھی جیہڑی کہ میرا اپنا ضمیر اس چیز دی اجازت نہیں دیندا اس گالاں نوں میں ایتھے ویڈیو وچ چلاواں۔ پتہ نہیں ایہہ کیہڑا اسلام پروموٹ کر رہیا، مینوں تے اس بندے دی ایہہ سمجھ نہیں آؤندی ہیگی۔ کنگ صاحب، تہانوں ایہہ چیز زیب دیندی اے کہ تسی کسے وی مسلم بھائی نوں اس طرح دیاں گالاں کڈھو؟ کیا تہاڈیاں ماواں بھیناں سانجھیاں نہیں گیاں؟ کیا تسی لوکاں دیاں ماواں بھیناں نوں اپنیاں ماواں بھیناں نہیں سمجھدے او؟ اس چیز توں تاں لگدا اے تسی کسے دی ماں بھین نوں اپنی ماں بھین نہیں سمجھدے۔ تہاڈے اندر انسانیت نام دی کوئی شے نہیں ہیگی۔ جے انسانیت نام دی ہن وی کوئی ہلکی پھلکی شے ہیگی، تسی ساری سنگت کولوں معافی منگو، خاص طور تے ارش جٹ کولوں۔ ہن آؤندے آں ڈیبیٹ والی سائیڈ تے۔ ڈیبیٹ سٹارٹ ہوئی، ایہناں نے سانوں آکھیا کہ تہاڈے چوں کسے بندے نے وی سکھاں دی بے حرمتی اتے کوئی آواز نہیں چکی۔ اسی الحمدللہ اس اتے آواز چکی۔ اسی ایہناں نوں دسیا کہ ایہہ 1.5 سال، 2 سال پہلے ٹویٹر دے اتے ایہہ کم شروع ہویا سیگا۔ ایہناں نے سانوں آکھیا، سانوں اس چیز دا نہیں پتہ، سانوں صرف ایہہ پتہ کہ سکھاں نے بے حرمتی کیتی، اگے چل پئے۔ گل اوتھے ودھن لگی سیگی، اوتھے اک بندے نے آکھیا کہ نہیں، تسی رنجیت سنگھ تے ابدالی دے اتے آؤ، باقی گل آپاں بعد چ کر لاں گے۔ اچھا جی، ایہناں دے اک بندے نے رنجیت سنگھ دے اتے گل کرنی شروع کر دتی۔ رضوی ناں سیگا اوہدا، صحیح ناں نہیں سی اوہنے لکھیا ہویا، رضوی ناں لکھیا ہویا سی اوہنے۔ اچھا جی، رنجیت سنگھ تے گل شروع ہو گئی۔ ایہناں نے کہیا سکھاں نے لٹ مار کیتی، سکھاں نے فلاں کیتا، سکھاں نے فلاں کیتا۔ اسی ایہناں نوں آکھیا کہ تسی رنجیت سنگھ دی تے ابدالی دی گل کرو، باقی مدعے اسی بعد چ گل کراں گے۔ ایہناں کولوں رنجیت سنگھ دے بارے کوئی ایسی گل نہیں ہوئی۔ ایہناں نے جنیاں گلاں کیتیاں، ساریاں رنجیت سنگھ دے راج توں پہلے دیاں۔ میرا ایہناں کول سوال اے کہ جے رنجیت سنگھ اک غلط بندہ ہوندا تاں اوہدے دور دے اندر پنجاب دے اندر کیوں نہیں بغاوت ہوئی؟ ساریاں بغاوتاں اوہدے تے جان توں مگروں کیوں ہوئیاں نیں؟ اچھا، فیر ایہناں بندیاں نے آہستہ آہستہ مذہب والے پاسے آ گئے۔ ایہناں چوں اک بندے نے گستاخی کیتی، گستاخانہ الفاظ بولے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس طرح دی گل کیتی اے کہ اسی تے اس بارے سوچ وی نہیں سکدے ہیگے۔ ایہناں نے اک حدیث بولی اے جیہڑی کہ ضعیف حدیث سی، صحیح اوہنوں نہیں منیا جا سکدا، کیونکہ ایسے الفاظ اسی من ہی نہیں سکدے کہ ساڈے حضور صلی اللہ علیہ وسلم نے کیتے ہون۔ ایہناں نے اس مدعے نوں چک کے اینا ہائی لائٹ کیتا تے دو تیریاں جنیاں حفظ کیتیاں گالاں ایہناں نے سانوں کڈھنیاں شروع کر دتیاں۔ تھلے 1000 بندہ بیٹھا ہویا، اوہ کی سوچے گا کہ اسلام اس چیز دا درس دیندا اے کہ تسی ایہہ گلاں کرو؟ اچھا، گل مکدی اے کہ مینوں لوکاں دی سمجھ نہیں آؤندی ہیگی، اوہ کی بھالدے نیں ایہناں لوکاں کولوں، کیہڑی ایسی تہانوں اسلامی تعلیمات دے رہے جیہڑی تسی تھلے بہہ کے ایہناں دی سنن لگے او۔ مینوں وی دسو، میں وی ایہناں دے تھلے بہہ کے سنیا کراں۔ مینوں تاں کل کوئی ایسی چیز نظر نہیں آئی جیہڑی کہ مینوں اوہناں دے ڈیبیٹ تھلے بہہ کے سننی چاہیدی اے۔ اس توں بعد چ ایہناں نے ساڈے جنے بندے سیگے، ساریاں نوں ایہناں نے میوٹ کیتا ہویا سیگا۔ اوہ جیہڑی وی گل کرن، اوہناں نوں ایہہ میوٹ کر دین۔ جنے ساڈے کمنٹ والے بندے، ساریاں نوں ایہناں نے میوٹ کیتا ہویا سیگا۔ ایہناں دا روزانہ دا کم اے۔ میں تہانوں ساریاں نوں آکھاں گا کہ ایہناں کولوں بچ کے رہو۔ باقی ہسدے رہو، وسدے رہو، رب دے رنگاں وچ راضی رہو۔ رب راکھا۔